ولو على أدبارهم نفورا ايو جائے بدبختین جنہاں دے سامنے ذکرتا ربکا فی القرآن قرآن چوں اپنے اللہ دی تعریف کر وحدہ تے آنکھ او لوگو قرآن دے اے کمال کلے اللہ دے ہور آنکھو اے کمال کلے اللہ دے ہور کسے دا نہیں اے کمال کلے اللہ دے ہور نبی دا نہیں ولی دا نہیں نوری دا نہیں موئے دا نہیں جیندے دا نہیں ازاز کرتا ربکا فی القرآن وحدہو کلے وحدہو اللہ دا ذکر کر قرآن چو قرآن بھم پڑ دا رہے نبیان دی تعریف کرتا کھیکھلیاں مرے سن ولیان دی تعریف کرتا آہا آہا کرے سن پیران تے بزر کرامت بیان کرتا سن مولوی جی پھٹیاں بھن دتیاں نہیں مگر کیڑے ویلے اعزاز کرتا رب کا فی القرآن وحدہ ولو علی ادبارہم نفورا ایک جڑے ویلے قرآن پڑھ کے اپنے اللہ کلے دیاں تعریفاں کریں انہاں مشرکاں دے سارے اگلے پچھلے مر ویندے نے چاہی دا تہائی نہ دے گبھیر تکی ونجے نا قرآن پڑھی ویا مرزا دور ہونے نا قرآن پڑھی ویا اللہ دی رحمت دیا کڑیاں انہاں دے سینے تے پوندیاں شرک دیا اروڑیاں ختم ہو ویندیاں گند تے بدتاں جڑیاں دل وچ کھلوتیاں اے غیراں دے ناں دیاں نیازاں تے کڑائیاں غیراں دے ناں دیاں یاریاں تے باریاں تے ختم تے تیجے تے چالیے اکیے تے چھوٹی یارویں تے وڈی یارویں اوہیاں کنڈے تے ٹہراں تے لہراں اے ساریاں انہاں دیاں ختم ہو ویندیاں سارے رنگ بڑنگ بے ایمانی والے پر کے ہویا اروڑی تے می وسے تا الٹا تھکیاں اٹھیں دی یہ باغ دے اتے کڑی دے پوے تا خوشبو دی مہک اٹھیں دی انہاں دے دل تے چونکے اے پیٹ انہاں دے تے دل انہاں دے شرک تے کفر دے ارور بنے کھلوتے سارا کجوڑ ہن قرآن تو پہنا ہے میرا پیغمبر کے ہوندا ہے واللہ ادبارہم نفورا نک چا وٹین دن متھے دے اتے چا سلوٹ لیان دن چھگا چا وٹین دن چیوں وٹ کے پچھاٹ کیا دن آ متلیہ چلائیں اتھے بان دی ضرورت کائی نہیں اے بہابیے اے گستاخے اے پیران دا منکورے اے اللہ تے نبیان تے برزگاں دی بید بھی کرن والا ہے اس دی گل کوئی نہیں سے سن دے اللہ فرمان دا ہے بے ایمان دیا علامہ تے لوگاں دیا بیماریاں لگیاں وے دین قرآن نال اس بے